اے جڑے لبیک یا حسین تسی نعرہ لا رہے ہیں نا، اے سب تو پہلے نعرہ لایا ہی شہنشاہ مملکت وفا حضرت غازی عباس علمدار۔ ایتھے ایک منٹ دی اگر اجازت ہوئے تو ایک منٹ۔ اے جدوں سی نا اس دی حکومت صدام دی عراق وچ، انہیں تمام زیارات بند کروا دیتی ہیں۔ پھر کوئی مجبوریاں بنیاں اسنو انہوں اپنی کوئی سیاسی مسئلہ نظر آیا تو زیارات کھلوا دیتی ہیں۔ آؤ زیارات کو جدہ لوگ آن لگ پہ نا حضرت امام حسین علیہ السلام دا روضہ اطہر کو، ان نے مکانہ دیاں چھتاں تے سپاہی تے فوج ریفلاں دے کے کھڑے کرا دیتے، جیڑا اندر آوے اس نو اڑا دیو، جیڑا زیارت واسطے اندر آوے اس نو اڑا دیو۔ یہ سلسلہ چلتا رہا۔ ایک سپاہی وہ تھلے اتریا نا چھت تے او دے کول راؤنڈ او گولیاں مک گئی ریفل دی، تھلے کے بندہ کھڑا حضرت امام حسین علیہ السلام دی سری مبارک دے سامنے تے 5-6 سال دی بچی او دے نال ہے۔ وہ جدہ اس فوجی دیاں گولیاں ختم ہوئی نا تو وہ ریفل دے کے ایک چھری جی لگی ہوندی، اس کو سدھی کر لے، آندا ہاں بھئی میں تینوں قتل کرنا ہے، میرے کو گولیاں مک گئی ہیں، تینوں قتل کرنا ہے۔ بچی آندی نہ کر قتل، کیوں کرنا ہے؟ اس آکھیا سی حضرت امام حسین دے اے زیارات تے کسی نہیں آون دینا، بچے نو ہاتھ بدھے چھڑ دے میرے باپ نو۔ اللہ اکبر۔ اس آکھیا تو دس مینوں تینوں پتہ ہے حسین کدے سامنے ذبح ہویا سی؟ کدے گئے نے بھائی حسین کدے سامنے؟ اس آکھیا 70 قدمہ تے بہن ویندی رہی۔ جی جی حسین دی دھی پھپھی دے نال لپٹ کے ویندی پئی ہے، او میرا باپ ذبح پہ ہوندا ہے۔ او سپاہی آندا ہے میں آج پھر او تاریخ دہراواں گا، حسین دی قبر انور دے سامنے ایک دھی دے سامنے باپ نو قتل کرا گا۔ جدوں اسے گل کیتی نا تو اس چھری لہرائی مارن واسطے تے بچی روئی، رو کے آندی حسین واسطہ ہی دھی دے روون دا میرے بابے نو بچا۔ تسی تھوڑے بولے نے، روضہ حسین وچوں ایک آواز نکلی، کوئی ہے جیڑا آج میرے سامنے اس دھی نو یتیم ہومن تو بچاوے؟ غازی دا روضہ کمبیا، روضہ عباس وچوں آواز آئی، لبیک یا حسین، لبیک یا لبیک